دے عدالت مصطفیٰ دیے جتھوں مجرم بری ہو دے عدالت مصطفیٰ دیے میں ایک عاشق نو جد پوچھیا خدا دے وے تے کی منگیے میں ایک عاشق نو جد پوچھیا خدا دے وے تے کی منگیے جواب وچ اس نے فرمایا زیارت مصطفیٰ دیے جواب وچ اس نے فرمایا زیارت مصطفیٰ دیے مکان تولا مکان کے حکومت مصطفیٰ دیے نبی ہوے ولی ہوے عمر ہوے علی ہوے نبی ہوے ولی ہوے عمر ہوے علی ہوے خدا تو بعد ہر ایک نو ضرورت مصطفیٰ دیے خدا تو بعد ہر ایک نو ضرورت مصطفیٰ دیے مکان تولا مکان کے حکومت مصطفیٰ دیے جتھوں مجرم بری ہو دے